موسم دی مناسبت دے پیش نظر میدان محشر اور اس دی گرمی دا کچھ احوال تواڈی خدمت دے اندر قرآن اور صحیح احادیث دی روشنی دے اندر بیان کرنا چاہنا۔ اللہ وحدہ لا شریک سبحانہ و تعالی ساڈے واسطے دنیا اور آخرت دیاں تمام تر آسانیاں پیدا فرمائے۔ دنیا دی گرمی تو اس قدر شدت والی ہے کہ ہر بندہ بلبلا اٹھے۔ ایک دن ایسا بھی آنا کہ جس دن دی گرمی دا کوئی اندازہ نہیں لگایا جا سکتا۔ اللہ پاک مینوں اور تانوں سب نو حشر دی گرمی تو محفوظ فرما کے اپنی رحمت کاملہ دا سایہ نصیب فرمائے۔ ویسے تو دنیا دا کوئی انسان جدید ٹیکنالوجی کنفرم طور تے اس بات دا مشاہدہ نہیں کر سکتا کہ زمین تو لے کے سورج تک درمیان دے اندر کتنا فاصلہ ہے، یعنی سورج زمین تو کتنی دوری تے موجود ہے۔ ویسے سائنسدانوں نے اپنے اپنے تجربات دے لحاظ دے نال کچھ اندازے ضرور لگائے نے۔ یہ اندازے کس قدر درست نے یہ اللہ ہی بہتر جاند ہے، اور حقیقی بات بھی ہوئی ہے کہ زمین تو لے کے سورج دی دوری تک کتنا فاصلہ ہے یہ اللہ تو علاوہ کوئی نہیں جانتا۔ ارباں کھرباں میل دور ہون دے باوجود سورج اج پوری گرمی پوری آب و تاب ساڑے تے نچھاور کر رہے ہیں، اور انسانیت دا حال ہے کہ انسان پریشان بے بس اور بے کس مجبور نظر آ رہے ہیں۔ ہر انسان سائے والی ٹھنڈی جگہ دی تلاش دے اندر ہے اور کوشش کر رہے ہیں کہ مینوں کوئی اچھی سایہ دار ٹھنڈی جگہ نصیب ہو جائے، اور پھر ایدے واسطے تگو دو کردا ہے، محنت کردا ہے، جستجو کردا ہے۔ تے بعض اوقات انسان کوئی ایسی روم کچھ وقت تک میسر آ بھی جاندا ہے اور وہ اللہ دا شکر ادا کردا ہے کہ میری جان وچ جان آئی ہے۔ یہ تے دنیا دا حال احوال ہے۔ انسان بھی پریشان نے، چرند پرند بھی پریشان نے کہ سورج دی گرمی نے بے حال کر دیتا ہے۔ شاید کہ اساں کدی غور نہیں کیتا، تصور نہیں کیتا۔ ایک دن ایسا بھی آنا ہے جس نو قیامت دے نام دے نال یاد کیتا جاندا ہے، اور اس دن دی گرمی دا حال کوئی نہیں جاندا کہ کس قدر شدید سخت دن ہوئے گا قیامت دا، اور پھر او دے واسطے اسی ہون تک جتنی زندگی گزاری ہے کتنی کو تیاری کیتی ہے، اور آئندہ واسطے ساڈا کی پلان ہے اسی بالکل بے خبر ہاں کہ حشر دے میدان اندر کہ جدوں سورج بالکل اللہ پاک دی مخلوق دے اوپر ہوئے گا، زمین تانبے نالوں زیادہ تپ گئی ہوئے گی، گرم ہوئے گی، زمین دے اوپر پیر رکھنا محال ہوئے گا۔ اس دن واسطے اساں کی تیاری کیتی ہے، کی جمع کیتا ہے۔ حقیقی بات ہے کہ ساڈی میدان محشر واسطے بالکل کوئی تیاری نہیں۔ اسی دنیا دے حال دے اندر مست ہو کے اپنی زندگی گزار رہے ہیں کہ اے جگ میٹھا اگلا کنے ڈٹھا، ہون تے زندگی گزاروں گا تے اگوں ویکھی جائے گی کی کرنا ہے۔
اللہ پاک مینوں تانوں حشر دے میدان دی کچھ تیاری دی توفیق نصیب فرمائے۔ ایک قیامت دا دن، حشر دی گرمی، میدان محشر۔ اج میرا دل کردا سی کہ میں تانوں کچھ منظر او دا بیان کر کے حشر دے میدان دی تیاری دی اپنے آپ اور تانوں دعوت دیاں کہ آؤ دنیا دی زندگی تے گزر ہی جانی ہے، پھر اسی اپنی قبر اور اپنے حشر واسطے کچھ تیاریاں کر لئیے۔ اب ویکھو نا، ساڈے عزیز رشتہ داراں دے اندر کوئی شادی دا فنکشن پروگرام ہوئے یا عید دا موقع قریب ہوئے، سانوں بڑی شدت نال انتظار ہوندا ہے کہ فلاں دوست دی، فلاں رشتہ دار دی، فلاں عزیز دی شادی آ رہی ہے، اور پھر اساں اودی تیاری بھی کرنی ہے اور کردے بھی ہیں۔ عید دا موسم جویں جویں قریب آوندا ہے اودیاں تیاریاں ہوندیاں نے، بالآخر او خوشی دا، شادی دا، عید دا موقع آ ہی جاندا ہے۔ ہن اسی طرح پوری توجہ دے نال ذرا اپنی موت تے غور کرو کہ جڑا وقت ٹل ہی نہیں سکدا، جس وقت دے متعلق اللہ پاک نے اپنے قرآن دے اندر واضح الفاظ اندر فرمایا ہے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، کہ ایک وقت ایسا آنے والا ہے کہ وہ انسان دا آخری وقت ہونا ہے اور انسان تو کسی بھی صورت اور مؤخر نہیں کیتا جا سکتا۔ اسی اس دن واسطے کتنی کو تیاری کیتی ہے یا اسا اس دن دا کتنا کوئی انتظار کرنے ہیں، اور جو شادی دے موقع دا انتظار ہوندہ ہے بالآخر آئی جاندہ ہے، خوشی دا موقع عیدین دا آئی جاندہ ہے۔ اسی طرح میرے پیاریوں، میرے قابل احترام بزرگوں، میرے نوجوان بھائیوں، معصوم بچوں اور معزز خواتین اسلام، ایک وقت ایسا آنا ہے جنہوں موت دا وقت کیا جاندہ ہے، بالآخر انہیں بھی اسی طرح آئی جانا ہے جس طرح ساری زندگی دے اندر کوئی خوشی دا موقع ہوندا ہے۔ اللہ پاک مینوں تو آنو اپنی موت دی، قبر دی اور حشر دی تیاری دی توفیق عطا فرما دے۔ اور آؤ ذرا قرآن اور احادیث دی روشنی دے اندر قیامت دا کچھ منظر تاری خدمت دے اندر گوش گزار کر دئیے تاکہ معلوم ہو جائے کہ حشر دا دن، قیامت دا دن کتنا کچھ سخت ہونا ہے اور او دا حال کی ہونا ہے، او دا منظر کی ہونا ہے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اے سارا قیامت دا منظر الفاظ دا چناؤ کر کے میرے تواڈے واسطے نصیحتاً بیان فرما دیتا ہے۔ سنو سورۃ النمل 19واں پارہ، اللہ پاک دا قرآن محبت سماعت کر لو تے میدان محشر دا حال سماعت کر لو۔ اللہ پاک مینوں تو انو او دی تیاری دی توفیق عطا فرمائے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يُنْفَخُ فِي الصُّورِ فَفَزِعَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ۔ آج جنہوں انسانہ نے مر جانا ہے
تے اخیر ہو جانی ہے، پھر انساناں نے قبراں دے اندر ہونا ہے، ہر انسان اپنی اپنی قبر دے اندر ہوئے گا۔ پھر ایک موقع ایسا ہونا ہے کہ اللہ پاک نے قیامت دا آغاز کر دینا ہے، اور قیامت دا آغاز کس چیز دے نال ہونا ہے؟ ایک سور پھونکیا جائے گا، اس سور پھونکن جان دے نال اللہ پاک قیامت دا آغاز فرما دے گا۔ ہن اس سور پھونکے جان دا ذکر اللہ پاک نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے، فرمایا وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ فَفَزِعَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ۔ فرمایا جس روز سور پھونکیا جائے گا اس روز زمین تے آسمان دی ساری مخلوق گھبرا جائے گی، پریشان ہو جائے گی، مگر او بندہ پریشان نہیں ہوئے گا، او بندہ گھبراہٹ دا شکار نہیں ہوئے گا جنہوں اللہ پاک گھبراہٹ تو، ہر قسم دی پریشانی تو، غم تو، دکھ تو محفوظ فرما لے گا۔ دعا کرو اللہ پاک مینوں تانوں اونا خوش نصیباں دے شامل فرمائے کہ جنہاں نو اللہ پاک حشر دے میدان اندر جنہوں سور پھونکیا جائے گا اللہ پاک اپنی پناہ دے اندر رکھے گا اور ہر قسم کی گھبراہٹ تو محفوظ فرمائے گا۔ فرمایا الا من شاء اللہ، مگر او لوگ گھبران گے نہیں، او لوگ پریشان نہیں ہون گے جنہاں نو اللہ چاہے گا۔ وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ۔ اور اس روز جنہوں سور پھونکیا جائے گا بغیر کسی انکار تو، بغیر کسی چون چرا تو ساری مخلوق تے انسانیت اللہ پاک دے دربار دے اندر پیش کیتی جائے گی، اللہ پاک دے دربار دی طرف لوٹ جان گے۔ اللہ اللہ، اے قیامت دا آغاز ہو گیا ہے کہ جنہوں سور پھونکیا جائے گا اللہ پاک قیامت دا آغاز فرما دیں گے اور لوگ اپنی قبراں وچوں نکلن گے تے حال کی ہوئے گا، منظر کی ہوئے گا۔ اللہ پاک نے لوگاں دے قبراں دے وچوں نکلن دا منظر بھی اپنے قرآن اندر بیان کیتا ہے۔ دعا کرو اللہ پاک سانو اپنے قبراں دی تیاری دی توفیق عطا فرمائے۔ بڑا ہولناک منظر ہونا ہے، بڑا خوفناک دن ہونا ہے جڑا اللہ پاک نے اپنے قرآن اندر بیان کیتا ہے۔ فرمایا اے حضرت ماجی عائشہ رضی اللہ تعالی عنہا حدیث مبارکہ روایت فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے ہیں، سمعت رسول اللہ، میں اللہ دے نبی علیہ السلام دے کولوں سنے ہیں۔ حضرت ماجی فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام نے کی فرمایا، یقول یحشر الناس یوم القیامہ حفاتا عراتا غرلا، قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جميعا ينظر بعضهم الى بعض، قال یا عائشہ رضی اللہ تعالی عنہا الامر اشد من ان ينظر بعضهم الى بعض۔ حضرت ماجی فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زبانی میں سنے ہیں، آپ ارشاد پاک فرما رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قیامت دا منظر بیان فرمایا ہے اور نبی پاک علیہ السلام نے فرمایا یحشر الناس یوم القیامت حفاتا عراتا غرلا۔ فرمایا جنہوں اللہ پاک لوگاں نو اپنے کول جمع فرما لوے گا، یعنی قیامت نو قائم کرے گا اور حال اے ہوئے گا کہ لوگ بالکل ننگے ہونگے، برہنہ ہونگے، حفاتن عراتن غرلن، اینا دے پاؤں بھی ننگے ہونگے، اینا دے بدن بھی ننگے
ننگے ہون گے اور اے بغیر ختنیاں تو ہون گے. حضرت ماں جی فرما دیا نے جدو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اتنی بات بیان فرمائی, میں سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو قیامت قائم ہوئے گی اللہ پاک ساری انسانیت جمع فرمائے گا, لوگ قبراں دے وچوں برہنہ کر کے اٹھائے جان گے, لوگ قبراں دے وچوں ننگے اٹھائے جان گے. اللہ دے نبی اودوں کیا مرد تے عورتاں ایک دوجے نوں نہیں ویکھن گے, ایک دوجے ول نگاہ نہیں مارن گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری پیاری عائشہ الامر اشد من ان ينظر بعضهم الى بعض. اے عائشہ او قیامت دا دن تے اتنا شدت والا ہوئے گا, اتنا سختی والا دن ہوئے گا, اتنا ہولناک تے خوفناک دن ہوئے گا. ہر انسان نو اپنی جان دی فکر ہوئے گی. ایسے شدت والے دن دے اندر کوئی انسان کسے وال دیکھنا بھی گوارا نہیں کرے گا, کوئی انسان کسے وال نگاہ مارنا گوارا نہیں کرے گا. ایتھے تے عجیب ہی حال ہے, کوئی جناب عورت لنگ دی ہوئے بازار وچوں گلی وچوں ساڈے دروازے دے اگوں اودے سے تو کپڑا بھی ہٹیا ہوئے یا اودے چہرے تے کپڑا نہ ہوئے تے ویکھن والے ویکھ کے کی آندے اکھاں ٹھنڈیاں ہو گئیاں نے. استغفر اللہ نعوذ باللہ من ذالک. اللہ پاک مینوں تانوں ایسی خباثت تو محفوظ فرمائے. اور کیویں کیویں دے جملے بولنے آ ہر کسے نوں پتہ اسی کی کچھ اپنی زباناں تو نکالنے آ. ایتھے عورت لنگ جائے تے لوگ آوازاں کس دے نے, طرح طرح دے جملے بول دے نے. اس تو بھی کئی گزری حالت اپنے کالجاں دے اندر جا کے ویکھو, یونیورسٹیاں دے اندر جا کے ویکھو, عجیب ہی حال ہے, عجیب ہی منظر ہے. کوئی کسے نوں پوچھن والا نہیں, کولوں چھیڑ کے بھی لنگ جان تے کوئی منع نہیں کر سکدا. ایسے برے حالات ساڈے پیدا ہو گئے نے. لیکن قیامت دا دن ایسا خوفناک دن ہوئے گا, ہر انسان برہنہ ہون دے باوجود عورتاں بھی برہنہ مرد بھی برہنہ ہون گے. اس شدت والے دن دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کوئی کسے وال ویکھنا بھی گوارا نہیں کرے گا, کوئی کسے وال تکنا بھی گوارا نہیں کرے گا. ایسا قیامت دا خوفناک دن ہوئے گا. اللہ پاک مینوں تانوں قیامت دی خوفناکی تو محفوظ فرمائے. تے جدوں اللہ پاک انساناں نوں قبراں دے وچوں اٹھان گے قیامت قائم کر دتی جائے گی. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگاں نوں حشر دے میدان دی طرف دھکیلیا جائے گا, انہاں نوں حشر دے میدان دی طرف جمع کیتا جائے گا. تے آج جڑا ملک شام ہے جہاں نام ہن سیریا ہے, اے ملک شام دی ساری سرزمین اللہ پاک اینو میدان محشر بنا دے گا. میدان محشر اے جڑا ہے اے ملک شام دی سرزمین ہوئے گی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیامت دا منظر بیان فرمایا ہے. سنو حدیث مبارکہ کہ جدوں اللہ پاک قبراں دے وچوں لوگاں نوں اٹھائے گا, لوگاں دی حالت اے ہوئے گی کہ کچھ لوگ جڑے نے او پیدل نکلن گے اپنی قبراں دے وچوں, تے کچھ لوگ جڑے نے او سواریاں تے سوار ہو کے نکلن گے. کچھ لوگ ایسے بھی ہون گے بد نصیب کہ جنہاں نوں اللہ پاک انہاں دے سر دے بل چلائے گا, انہاں دے سر نیچے ہون گے, انہاں دے پیر اوپر دی جانب ہون گے. ایسے بھی بد نصیب ہون گے کہ جنہاں نوں اللہ پاک انہاں دی قبراں دے وچوں نکالے گا, سر نیچے ہون گے, لتاں پیر انہاں دے اوپر دی جانب ہون گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک پھر انہاں نوں کسیٹ کر کے میدان محشر وال لے کے آئے گا. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے اشارہ کر کے فرمایا, آقا فرماندے نے ملک شام دی سرزمین اللہ پاک میدان محشر بنا دے گا. ملک شام دی سرزمین اللہ پاک میدان محشر بنا کے اوتے ساری انسانیت تو جمع فرمائے گا. حضرت آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک جتنی بھی انسانیت ہوئے گی, اے ساری دی ساری انسانیت اللہ پاک ملک شام دی سرزمین تے حشر دے میدان دے اندر جمع فرمائے گا. اللہ اللہ. ایک اور حدیث مبارکہ سنو, نبی پاک علیہ السلام نے فرمایا ملک شام دی سرزمین جیڑی ہے
یہ محشر دا میدان ہوئے گا، یعنی ایتھے اللہ پاک لوگاں نو جمع کرے گا، ایتھوں لوگاں نو منتشر فرما دے گا، یعنی جنوں قیامت قائم ہوئے گی حشر دا میدان ملک شام دی سرزمین ہوئے گی، اللہ پاک ساری انسانیت جمع فرما لوے گا، تے جنوں قیامت دا اے سارا معاملہ ختم ہو جائے گا، فیصلے ہو جان گے، جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے۔ آقا فرما دے ملک شام دی سرزمین تو ہی اللہ پاک لوگاں نو انہاں دے مقامات تے پہنچا دے گا، جنتیاں نو جنت دے اندر تے جہنمیاں نو جہنم دے اندر پہنچا دیتا جائے گا، لیکن یعنی لوگاں نو منتشر کر دیتا جائے گا۔ اور اے حشر دے میدان دی سختی اور خوفناکی، اے دی ہولناکی کتنی کو سخت ہے، ہن سنو حدیث مبارکہ تے اپنے ایمان نو تازہ کر لو، تے اپنے دلوں دے اندر اس دن دا ڈر تے خوف پیدا کر لو۔ اور ویسے بھی اہل ایمان نو حکم ہے اس دن تو ڈر جاؤ کہ جڑا دن ان قریب آنے والا ہے، ان قریب ظاہر ہونے والا ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ پاک نے اپنے قرآن دے 17ویں پارے دے اندر سورۃ الحج دی پہلی آیہ مبارکہ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ فرمایا اے کائنات دی انسانیت، اے کائنات دے لوگو ڈر جاؤ اس دن دے کولو، کہ ڈر جاؤ اپنے رب دے کولو، ڈر جاؤ اس دن دے کولو کہ جس دن اللہ پاک ایک عظیم زلزلہ پیدا فرما دے گا۔ اس زلزلہ ایسا ہوئے گا، ہن قرآن دا 3 پارا سماعت کر لو۔ فرمایا اذا زلزلت الارض زلزالہا، ایک قیامت دا زلزلہ ایسا خوفناک زلزلہ ہوئے گا، قیامت دا زلزلہ ایسا خوفناک تے ہولناک زلزلہ ہوئے گا۔ اذا زلزلت الارض زلزالہا، جنہوں اللہ پاک زلزلے دے نال اپنی ساری زمین نو ہلا دے گا۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، اللہ پاک اس عظیم زلزلے دے نال زمین دے سارے بوجھ دے خزانے باہر نکال دے گا۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، اس دن انسان پکار پکار کے آکھے گا ہائے زمینوں کی ہو گیا، انہیں اپنا سارا کچھ مال اسباب باہر نکال دیتا ہے۔ یعنی ایسا قیامت دا خوفناک دن ہے۔ اس دن تو نبی پاک علیہ السلام نے قرآن دی آیات بینات کے ذریعے میں نے تو خبردار کیتا اور ڈرایا ہے۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ ایک اور مقام سن لو، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا، فرمایا ڈر جاؤ اس قیامت دے دن کولو کہ جس دن کوئی انسان کسی انسان دے کم نہیں آئے گا، جس دن کوئی انسان کسی انسان دے کم نہیں آئے گا، اس دن تو ڈر جاؤ تے اودیاں تیاریاں کر لو۔ سنو نبی پاک علیہ السلام نے قیامت دے دل دی ہول ناکی دا ذکر فرمایا، حشر دے میدان دی خوف ناکی دا ذکر فرمایا اور ایری شدت دا ذکر فرمایا۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس وقت تو اللہ پاک نے انسانیت دی تخلیق فرمائی ہے، اس دن تو لے کے موت نالوں زیادہ کوئی سخت چیز نہیں دے، لیکن ہاں موت دے نالوں زیادہ چیزاں جڑیاں سخت نے۔ آپ علیہ السلام نے فرمایا او قبر تے قبر نالوں زیادہ سخت جڑی چیز ہے او قیامت دا دن خوفناک ہوئے گا۔ ایک قیامت دا دن ایسا خوفناک دن ہے کہ جڑا موت دے نالوں زیادہ سخت ہے، قیامت دا دن ایسا شدت والا دن ہوئے گا کہ جڑا قبر دیاں سختیاں نالوں زیادہ سخت دن ہوئے گا۔ آپ علیہ السلام فرماندے نے جنہوں قیامت تو قائم کر
دیتی جائے گی. لوگ مارے مارے پھر رہے ہون گے, لوگ نفسی نفسی دا آوازہ لگاندے ہون گے. اللہ میری جان نو بچا لے, اللہ میری جان دیا حفاظت کر لے. آقا فرماندے نے لوگ قیامت دی شدت دی وجہ تو ہی اللہ پاک دے کولوں دعاواں کرن گے, اللہ ساڈا فیصلہ کر دے یا سانو جہنم دے اندر ہی سٹ دے. اللہ دی قیامت دی خوفناکی نو نہیں دیکھ سکدے. اینی سخت قیامت دی خوفناکی ہے کہ لوگ قیامت دی خوفناکی تو ڈر کے گھبرا کے جہنم دیا دعاواں کرن گے. اتنا خوفناک دن ہے قیامت دا, اتنا خوفناک دن ہے قیامت دا. اور پیاریو جنہیں واسطے اسا تیاریاں کوئی نہیں کیتیاں, جنہیں واسطے اسا فکراں کوئی نہیں کیتیاں, سانو فکر ہی کوئی نہیں قیامت والے دن دا کہ جس دن دے بارے میری مکی مدنی سرکار پاک نے فرمایا ہے اے دن موتن بھی زیادہ سخت دن ہے. قیامت دا دن قبر دیاں سختیاں نال بھی زیادہ سخت دن ہے. اتنا سخت اتنا خوفناک دن ہے. دعا کریا کرو اللہ پاک مینوں تانوں قیامت دیاں خوفناکیاں تو محفوظ فرمائے اور قیامت دیاں شدتاں تو سختیاں تو محفوظ فرما کے اپنی رحمت کاملہ دا سایہ نصیب فرمائے. جنہوں لوگاں نو قبراں وچوں اٹھایا جائے گا پھر لوگاں دے حال کی ہون گے, لوگاں تے کیسا منظر قائم ہوئے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگاں نو انہاں دیاں قبراں دے وچوں اٹھایا جائے گا. جنہوں قبراں چوں نکلن گے تے ہر بندہ اپنی بدعمالیاں دی وجہ تو اپنے پسینے دے اندر ہی ڈوبیا ہوئے گا. ہر بندہ اپنی بدعمالیاں دی وجہ تو اپنے پسینے دے اندر ہی ڈوبیا ہوئے گا. اور مزید ایسی وضاحت نبی پاک علیہ السلام نے بیان فرمائی ہے. آپ علیہ السلام فرماندے نے قیامت دا دن اتنا خوفناک اتنا ہولناک دن ہے کہ بندہ تصور ہی نہیں جے کر سکدا. قیامت دا دن کتنا خوفناک دن ہوئے گا. آ سورج دا لکھاں ارباں خرباں میلاں دی دوری تے وے اور جی گرمی دی شدت ہے اسی ہون نہیں برداشت کر سکتے, ننگی زمین تے پیر نہیں رکھ سکتے, فرش تے پیر نہیں رکھ سکتے. ذرا سوچو نا کہ ہون جڑا درجہ حرارت 40-45 جناب 50 تک جاندا ہے تے بندے بے بس ہو گئے نے, مرن دے قریب ہو گئے نے. آ مکہ مدینہ ویکھ لو اوتھے جناب حاجر موسم تے حاجر موقع تے گرمی دی شدت دی وجہ تو کنے حجاج کرام شہادت دا درجہ پا گئے نے. آ دنیا دی گرمی ہے, دنیا دی گرمی, اور جنوں ہن اسی برداشت نہیں جے کر سکدے. ساڈے اینا حوصلہ ہی نہیں, اینی طاقت ہی نہیں کہ اسی دنیا دی گرمی نوں برداشت کر سکیے. ذرا غور تے فکر کرو نا, ایک دن ایسا بھی آن والا ہے کہ جنوں اے لکھاں ارباں خرباں میلاں دی دوری تے سورج چمکنے والا اے جنوں بالکل 1 میل دے فاصلے تے آ جائے گا. آقا فرماندے نے تدن شمس, سورج بالکل قریب آ جائے گا. کنا کو قریب کا مقدار میل. اللہ دے نبی فرماندے نے 1 میل دی مسافت سورج آ جائے گا. اللہ اللہ زمین تانبے نالوں زیادہ تپ گئی ہوئے گی, اے اگ بن گئی ہوئے گی. اے دے تے پیر رکھنا بندہ تصور ہی نہیں جے کر سکدا. اتنا خوفناک دن ہے قیامت دا. اور جنوں سورج بالکل قریب آ جائے گا 1 میل دے فاصلے دے اوپر, آقا فرماندے نے کسے انسان دا پسینہ او دے ٹخنیاں تک ہوئے گا. کوئی ایسا بھی انسان ہوئے گا او دا پسینہ او دی بدعمالیاں دی وجہ تو ادھی پنڈلی تک آ گیا ہوئے گا. کئی ایسے بھی بد نصیب نے کہ جنہ دا پسینہ اونا دی بدعمالیاں دی وجہ تو اونا دے گھٹنیاں تک آ گیا ہوئے گا. پھر آقا فرماندے نے کچھ ایسے بھی بد نصیب ہون گے کہ جنہ دی بدعمالیاں دی وجہ تو اونا دا پسینہ اونا دی پیٹھ تک آ گیا ہوئے گا. کچھ ایسے بھی بد نصیب ہون گے کہ جے اپنی بدعمالیاں دی وجہ تو اپنے پسینے دل اپنی کمر تک ڈوبے ہون گے. آقا فرماندے نے کچھ ایسے بھی ہون گے کہ جے اپنے کندھیاں تک ڈوبے
لمبے ہونگے. پھر آقا تے نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی ایسے بھی بد نصیب ہونگے اپنی بد عملیاں دی وجہ تو کہ جنہ دا پسینہ اونا دے منہ دے برابر ہوئے گا. پھر نبی پاک علیہ السلام نے فرمایا اس طرح معلوم ہوئے گا کہ جنہ جویں اینا بد نصیباں نوں پسینے دی لگام پائی ہوئی ہے ان معلوم ہوئے گا انہاں نوں پسینے دی لگام پائی ہوئی ہے. اللہ اللہ. پھر نبی پاک علیہ السلام فرماندے نے ایسے بھی بد نصیب ہونگے ایسے بھی اللہ پاک دے نافرمان ہونگے کہ جنہیں کلی طور تے اپنے پسینے دے آپ ہی غوطے مار دے ہونگے. ایسا دن ہے قیامت دا خوفناک دن ہے. اس دن دے بارے اسا کدی تصور پیدا نہیں کیتا اسا کدی سوچنا گوارا نہیں کیتا کہ قیامت دا دن کتنا خوفناک دن ہے. آئیے آئیے اور یہ تیاریاں کر لیجئے. آج دنیا دی گرمی دا مقابلہ نہیں کر سکتے ٹھنڈیاں چھاواں لبنے اے سی والا کمرہ لبنے اور جناب ٹھنڈے پانی پی پی کے اپنا گزارا کرنے اور جنہوں قیامت دا دن ہوئے گا ادوں تے کوئی سایہ بھی نصیب نہیں جے ہونا ادوں تے کوئی چھپر کوئی صاحبان ترپال نصیب نہیں جے ہونی ادوں کوئی چھت نصیب نہیں جے ہونی ادوں تے کوئی اے سی دا نام و نشان نہیں جے ہونا ادوں کوئی ایئر کنڈیشنر دا نام و نشان نہیں جے ہونا. اگر چاہتے ہو حشر دے میدان اندر اللہ پاک مینوں توانوں گرمی تو محفوظ کر لوے او دی ایک ہی شرط جو نبی پاک علیہ السلام نے بیان فرمائی ہے. میں حدیث مبارکہ پڑھ دینا وا او دے وچ اپنے ایمان دا جائزہ لے لئیے اسی کنے کو پانی وچ پھرنے سن نبی پاک علیہ السلام نے فرمایا آقا نے قیامت دا منظر بیان کیتا ہے. فرمایا قیامت دا جدو دن قائم ہوئے گا او دا پورے حشر دے میدان دے اندر کسے قسم دا کوئی سایہ ویکھن نوں نہیں جے نصیب ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا. ایسا کبھی تصور ہی نہیں کیتا کہ ادو کی بنے گا ادو ساڈا کی حال ہوئے گا. فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ مگر 7 قسم دے ایسے خوش نصیب نے کہ جنہاں نو اللہ پاک اپنی رحمت کاملہ دے نال اپنا سایہ عطا فرما دے گا. دعا کرو اللہ پاک سنو اونا تے شامل فرما لے. ہن مختصر میں بیان کرنے کا حدیث مبارکہ 7 قسم دے بندے. پہلا بندہ کون ہے؟ امام عادل عدل تے انصاف کرنے والا حکمران ورجل شاب ناشأ فی عبادت اللہ ایسا نوجوان جنہیں جوانی دے ایام اندر جوانی دے لمحات اندر کثرت دے نال اپنے رب دیاں عبادتاں کی دیاں نے ورجل قلبہ اللہ کن فی المساجد. تیجے نمبر تے میری مکی مدنی سرکار پاک نے فرمایا ایسا خوش نصیب انسان جیدہ دل ہر وقت اللہ پاک دے کار مسجد وچ ہی اٹکے آ رہندا ہے. فجر پڑھی ظہر پڑھی عصر پڑھی مغرب پڑھی عشاء پڑھی ہر وقت دا دل کردا میں اللہ پاک دے گھر وچ ہی بیٹھا رہواں تے اے دے انتظار وچ ہی رہندا. تے چوتھا بندہ کون ہے؟ ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ. ایسے 2 خوش نصیب بندے چوتھے نمبر تے میرے آقا نے فرمایا جے آپس دے محبت کر دے نے اللہ واسطے نفرت کر دے نے اللہ واسطے. تے 5ویں نمبر تے میرے آقا نے فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله. 5ویں نمبر دے آقا فرمانے ایسا خوش نصیب انسان جنہوں کسے عورت نے حسین و جمیل مالدار عورت نے گناہ دی دعوت دیتی تھی انہیں آکھیا بی بی ڈر جا پرا ہو جا میں اپنے رب کو ڈرنے والا وا. 6ویں نمبر تے میرے آقا نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ. 6ویں نمبر تے او بندہ جنہیں اپنے سجے ہاتھ نال صدقہ کیا
کیتا ہے کھبے ہاتھ نو اور خیر خبر بھی نہیں ہو سکی 7ویں نمبر تے آخر نمبر تے میرے آقا نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ فرمایا کہ او بندہ جیڑا تنہائی وچ بیٹھ کے اپنے رب نو یاد کردا تے اپنی اکھاں چوں آنسو بہاندا ہے اور بھی کئی ہے نے لیکن اس حدیث پاک اندر 7 قسم دے افراد دا ذکر میری مکی مدنی سرکار پاک نے فرمایا ہے کہ انہاں نو اللہ پاک جدوں کوئی سایہ نہیں ہوئے گا حشر دے میدان اندر اللہ پاک اپنا سایہ نصیب فرمائے گا اللہ پاک دے حضور دعا ہے کہ رب کائنات مینوں تانوں حشر دی ہر قسم دی پریشانی تو محفوظ فرما کے اپنا سایہ نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین